یہودی میٹنگ کی دیے عمر کو قتل کرو 100 اٹھ انعام لکدا باغج پوچ گیا لکتے حضرت عمر سائی مجھے ڈٹھے چا یہودی دی دیدہ سوڑے عمر جو پہیے یہودی دے جنکھا کمبن کھاڑ گے نا اللہ نے عمر کو روپ عطا فرمایا عمر ستے پہنا ندر کرنے پہنا یہودی آدھے یہ موقع ہے عمر کو قتل کرن دا یہودی جو نیام جو تلوار کٹھیے انہوں جنگل باغ جو شیر نکل آئے اللہ تعالیٰ نو سائیں او ہستین جب سونے نبی منگے اللہ عمر نے اسلام اچھا تھی میں باقی آپ آئین عمر کو سونے نبی صحیح منگے عمر صحیح جنگل اسلام میں آئین واہ تھی گئی کافرین دے حوصلے پاس تھی گئن امیر عمر سونے نبی صحیح دی خدمت حاضر تھے کلمہ پڑھے نے صحیح کنو پوچھے نے سی نماز کتا پڑھوں نبی سے فرمائی تھے حجرے جتھا بیٹھوں عمر سے آگے بیت اللہ کیا ہے صحیح فرمائی مشرق نہیں آوانڈے نے حضرت عمر فرمینے سونا بلال کو آنکھو بیت اللہ دی چھاتے چاہتے اذان دے میں عمر آوے بلائی لوگ تے نمازہ پڑھو عمر تے کلمہ پڑھانا کیا فائدہ آنکھو بلال کو بیت اللہ دی چھاتے چاہتے باغ دے کافریں دا جیرہ نواب اسی عمر اپنی تلوار نہ ہو دی گردن اڑا چھوڑے یہودی میٹنگ کی دیے عمر کو قتل کرو 100 اٹھ انعام یہودی جوان انعام دلالت چاہتے تلوار ہاتھے پاتے حضرت عمر دے قتل دے ارادے نال ویدہ پیا پہنچ گئے وانتے پوچھ دیا عمر دا بدلہ کے رہے عمر دی کوٹھی کے رہے صحابہ کرام امیر المومنین عمر بنگلے وچ نہیں رہ دیا عمر سیدھا جھوپڑے وچ رہ دینا امیر المومنین عمر سے کو ملنیا وہ بٹھڑی دے باغ دی رکھوالی کریں دے کھڑے نا اُدھا پتر جہات لانگے حضرت عمر بٹھڑی دے باغ دی رکھوالی کھڑے کریں دے عمر صحیح کو ملنی دے باغ چوانیا یہودی لکدا باغ پوچ گیا لکتے حضرت عمر صحیح کو جو ڈٹھے چا یہودی دی دیدہ سوڑے عمر جو پہیے یہودی دے جنکھا کمبن کھاڑ گے نا اللہ نے عمر کو روپ عطا فرمایا عمر شیرے عمر دلیرے حضرت عمر صحیح جو کھڑے تھے یہودی نٹے یہودی آدھے میرے واسدہ روکائی نہیں ہے ایکو میں ہون مارا انتظار کھڑ گے کہیں دے لیتا عمر سمسیا انہلے ستا کیا ہو دیا ہوئے وار کرے سا دوپارے دا ٹائم تھی گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ نو سیا کلولہ فرمے دے پہنا ستے پہنا نیتر کرے دے پہنا یہودی لکدا حضرت عمر سے دے اتوا کھڑیا ڈٹے حضرت عمر ستے پہنا نیتر کرے دے پہنا یہودی آدھے یہ موقع ہے عمر کو قتل کرن دا یہودی جو نیام جو تلوار کٹھیے انہوں جنگل باغ جو شیر نکل آئے شیر نے آتے چنگھار جو ماری ہے دے یہودی ڈریا بھنیا یہودی کو بھجداوے دے شیر پچھو بجداوے دے شیر آدھے میں تو تگولی نہیں چھوڑے گا تو میرے عمر دا دشمن نہیں حضرت عمر سعید آنکھ کھل گئی ہے
سونے عمر سید حضرت عمر حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ سید کملی والے صلی اللہ علیہ وسلم سیدے نال ستے پہ روزے میں سونے دے روزے کہیں کو سی عطا اللہ شاہ بخاری نال جہاں ملے لوگ آدھے نصیبے والا ہے اللہ والے نال ستا پہ کہیں کو حضرت توسوی رحمت اللہ علیہ نال جہاں ملے اللہ والے نال ستا پہ کہیں کو دین پورے نال درخواست نال جہاں ملے آدھے اللہ والے نال ستا پہ کیا نصیبے لوگوں حضرت ابو بکر دے عمر سیدے جڑے سونے دے نال سونے دے روضے وچ دیرے لئی شہادت اللہ اپنے پیارے کو عطا فرمے شہید دے خون دا قطرہ زمین تے نہیں ڈھاندا اللہ ان دے گناہ کو پہلے معاف فرما دے